سارے سنن والے دوستاں، بزرگاں، صاحباناں نوں جی ایس سٹوڈیو دی طرفوں صادق بھٹی سلام عرض کردا اے۔ اج میں دوستاں بزرگاں دی فرمائش تے حاجی محمد عالم لوہار دا گایا ہویا کلام پیش کر رہیا، جیہدے وچ بندے دا بچپن، جوانی تے بڑھاپے دا حوالہ پیش کر رہیا۔ تے گا کے سنا رہیا صادق بھٹی تے ریکارڈ کر رہے نیں لالا جی۔ تے شاعر ایتھے کی لکھدا اے؟ تیز ریل وانگوں بندیا عمر تیری، کوٹھا کندھ زمین نہیں پڑی رہنی، کوئی روز توں سڑک تے سیر کر لے، بکی وچ طبیلے کھڑی رہنی۔ آخر ڈور جوانی دی ٹٹ جانی، تے گڈی سدا نئیں جگ تے چڑھی رہنی۔ ویکھ عالما لکھ علاج کر لئے، او جند نئیں حکیم دی اڑی رہنی۔ انسان دے پیدا ہون توں لے کے بڑھاپے تک کیہڑے کیہڑے رنگ تے روپ آؤندے نیں، صادق بھٹی پیش کردا اے۔ تے شاعر کی لکھدا اے؟ جد پھٹی انگوری تے بودی سواری، تھوڑا چر سرمے نے لا لئی سی دھاری۔ جد پھٹی انگوری تے بودی سواری، تھوڑا چر سرمے نے لا لئی سی دھاری۔ بڑھاپے نے چھڈی او نقشو نگاری، جوانی وی لبھی تے او وی ہداری۔ ایتھے صورتاں کئیاں کئیاں نہ رہیاں، پھلاں ورگیاں ایتھے دھیاں نہ رہیاں۔ آ بندہ جدوں اپنے یاراں بیلیاں کولوں وچھڑدا اے تے اوہناں نوں یاد کردا اے، تے شاعر ایتھے کی لکھدا اے تے اوہ کیویں یاد کردا اے؟ تے اوہ کہندا اے، میرے بال پن دے اوہ ہانی نیں کتھے، میرے بال پن دی کہانی نیں کتھے؟ میرے بال پن دے اوہ ہانی نیں کتھے، میرے بال پن دی کہانی نیں کتھے؟ میرے بال پن دی نشانی نیں کتھے، دسو میری اوہ زندگانی نیں کتھے؟ اوہ لاٹو نہ رہے، اوہ چکئیاں نہ رہیاں، ایتھے صورتاں کئیاں کئیاں نہ رہیاں، پھلاں ورگیاں ایتھے دھیاں نہ رہیاں۔ تے شاعر ایتھے لکھدا اے، اوہ امبراں دے اتوں نیں تارے گواچے، اک اک کر کے تے سارے گواچے۔ اوہ امبراں دے اتوں نیں تارے گواچے، اک اک کر کے تے سارے گواچے۔ اوہ اک اک کر کے تے سارے گواچے، اوہ اکھاں دے اگوں نظارے گواچے، چناں دے وی پہلے کنارے گواچے۔ اوہ رانجھے اوہ ہیراں اوہ مئیاں نہ رہیاں، ایتھے صورتاں کئیاں کئیاں نہ رہیاں، پھلاں ورگیاں ایتھے دھیاں نہ رہیاں۔ ساڈے پنجاب the culture اے، پرانے دور وچ لوک بڑے پیار محبت نال تے سلوک نال رہندے سن۔ تے شاعر ایتھے لکھدا اے، کتھے گئے اوہ پنڈاں دے کوٹھے کچہرے، اکو جیہے نیں بوہے اکو جیہے بنیرے۔ کتھے گئے اوہ پنڈاں دے کوٹھے کچہرے، اکو جیہے نیں بوہے اکو جیہے بنیرے۔ کتھے گئے نیں پنڈاں دے کوٹھے کچہرے، اکو جیہے نیں بوہے اکو جیہے بنیرے۔ اٹھ کے تے جٹیاں سویرے سویرے، کوئی رڑکے مدانی، کوئی چکی نوں پھیرے۔ او گولے پھڑولے چکئیاں نہ رہیاں، ایتھے صورتاں کئیاں کئیاں نہ رہیاں، پھلاں ورگیاں ایتھے دھیاں نہ رہیاں۔ ایہہ دنیا فانی اے، لکھاں ایتھے آئے تے لکھاں ایتھوں گئے۔ تے صادق بھٹی پیش کردا اے تے شاعر ایتھے کی لکھدا اے؟ لکھاں شہنشاہ ایس دنیا دے اتے، جنہاں تے سر تاج لالی پرتے۔ لکھاں شہنشاہ اے دنیا دے اتے، جنہاں دے سر تاج لالی پرتے۔ نہ موت اگے چلے او ہلے او بتے، لگانے او جوگی زمیں ہیٹھ ستے۔ رضائیاں تلائیاں چ کئیاں نہ رہیاں، ایتھے صورتاں کئیاں کئیاں نہ رہیاں، پھلاں ورگیاں ایتھے دئیاں نہ رہیاں۔ اج شاعر ایتھے لکھدا اے تے صادق بھٹی پیش کردا اے۔ میں ویکھدا ہی رہ گیا، میں ویکھدا ہی رہ گیا، جو بندے ویلے شان سی، ہر تابیا انسان سی، نشے دا اک دوران سی، اک آن دا میدان سی۔ مڑ فیر نئیں میں آونا اے جاندی واری کہہ گیا، میں ویکھدا ہی رہ گیا، میں ویکھدا ہی رہ گیا۔ بندے نوں جدوں دکھ پریشانیاں گھیر لیندیاں نیں تے اوتھے کی آہندا اے تے شاعر ایتھے کی لکھدا اے؟ میں دکھ اٹھانے ہل گیا، میں شو چھلاں وچ ٹھل گیا، او دن گئے، او دل گیا، الفت دا مزہ مل گیا۔ میں دکھ اٹھانے ہل گیا، میں شو چھلاں وچ ٹھل گیا، او دن گئے، او دل گیا، الفت دا مزہ مل گیا۔ میری جوانی دا محل چپ چاپ سارا ڈھہ گیا، میں ویکھدا ہی رہ گیا، میں ویکھدا ہی رہ گیا۔ پرچھاواں سی، بہار سی، خواب سی، اسرار سی، یا کہ نشے دی تار سی، پتہ نئیں کی خمار سی۔ صادق بھٹی پیش کردا اے تے شاعر کی لکھدا اے؟ پرچھاواں سی، بہار سی، خواب سی، اسرار سی۔ پرچھاواں سی، بہار سی، خواب سی، اسرار سی، یا کہ نشے دی تار سی، پتہ نئیں کی خمار سی۔ او اکو واری چڑھ کے تے اکو واری لہہ گیا، میں ویکھدا ہی رہ گیا، میں ویکھدا ہی رہ گیا۔ عاشق دے عشق دی شاعر اک گل لکھدا اے، او لکھدا اے، ڈاڈھا ستایا عشق نے، در در پھرایا عشق نے، ٹلے پچایا عشق نے، جوگی بنایا عشق نے۔ تے صادق بھٹی پیش کردا اے تے لالا جی ریکارڈ کردے نیں، او کی لکھدا اے؟ ڈاڈھا ستایا عشق نے، در در پھرایا عشق نے، ٹلے پچایا عشق نے، جوگی بنایا عشق نے۔ ٹلے پچایا عشق نے، جوگی بنایا عشق نے۔ ہیر سی جو دوستو سیدا کھیڑا لے گیا، میں ویکھدا ہی رہ گیا، میں ویکھدا ہی رہ گیا، او ویکھدا ہی رہ گیا، میں ویکھدا ہی رہ گیا۔ میرے دوستو، سجنو، مترو، بیلیو، بزرگو، مینوں امید اے ایہہ کلام تہانوں ضرور پسند آیا ہووے گا۔ اس دے نال ہی صادق بھٹی نوں تے لالا جی نوں جی ایس سٹوڈیو طرفوں اجازت دیو۔ رب راکھا، رب راکھا، رب راکھا۔